آدم نوكم فرمان لکھ دے تے کلمان دی مولا کی لکھا امر آیا لکھ دے آدم صفی اللہ نو نجی اللہ ابراہیم خلیل زیشان لکھ دے اسماعیل دے حلق تے چھری لکھ دے دنبا آئے گا اون قربان لکھ دے تے ملکہ بلقیس دا تخت لکھ دے داؤد نو خوشی اللہ فیر میرے محمد دی شان لکھ دے تے پھر کی کر اے دے جوڑیاں نو عرش دا تاج لکھ دے او جبرائیل نو ایدا دربان لکھ دے مالک میں تے سارے جہاناں دا سارے جان لکھ دے تے پھر کی کر اے نو ورشی مہمان سردار لکھ کے او مینوں یار دا پھر میزبان لکھ دے عہد تے احمد بے حد دو فرشاں تے احد اے فرشاں تے احمد اے راوی آندا احد تے احمد دوویں بے حد نے دوواں دی حد کوئی نہیں جیویں عرب تے رب وچ عین دا عرصہ کٹ عین دئیے رہندا رب پر عین دیائی حق دی دے آکھے عرب چ آیا بشر کہیے یا رب سردار جیڑا ہوئے بین پرشانے ہو اونوں بشر کہیے یا رب عہد تے احمد بے حد دو تفریق کرا دل ڈردا تے جے احمد نو میں حد وچ سمجھا اے عشق دلیل نہیں جردا سردار نہ بول تو چپ کر جا او جد یار کریندا پردا اندے میں رب دا جسم نہیں وجود نہیں نہ او کسے وچ جنیا نہ او دے وچ کوئی جنیا تیرا وی لکھدا جو دا جسم وجود نہیں ستمی کوٹھڑی وچ بھی کوئی بچیدا کام ہے تے او دے تو کولا کوئی نہیں کیڑی دے پیراں دی آواز بھی آندے نے گھوڑے تے سن کی نہیں او سن لیندا سن کیویں لیندا تے ساریاں گلاں اک پاسے تے پھر جے کون کیا سو تے کو کیویں کیا سو تے سرکار کی لکھ دین کن کن کیا کدے کن پیا کن کن کیا کدے کن پیا کیوں کن دے راج نو پھلیا اے شاید کن دا کون کی کن کیتا کیڑے کندے تے کن نو پھلیا کنڈا کن دا کدے لئی کھولیا اے
اج دا سردار دس جسم کوئی نہیں کون کیڑی زبان چھو بولیا عربی بولا نہ کریو لا آئے پین کے بشری چولا اے وی اولا تیری دید خدا دی دید جدو ریا فرق نہ ماسا تولا اے وی اولا چولا اے وی اولا سردار عرب وچ روپ وڈا کے آکن زن والا ڈولا اے وی اولا سردار عرب وچ روپ وڈا کے آکن زن والا ڈولا اے وی اولا تیرا وی لکھدا ہے جمن مرن تی پا کے رب ساڈا اوناں کچھ کھاندا نہ غیر کلام کردا روزی دیندا تے رکھدا نہیں روزے نا نماز پیشی صبح شام پڑھدا تے کی کردا ایک وظیفہ رل کے نال ساڈے سل جلال وال اکرام پڑھدا او دائم پیر بھائی رب ساڈا تے محمد دے درود سلام پڑھدا ذات فرمایا میرا بھی محبوب ہے تہاڈا بھی محبوب ہے میں بھی تہاڈے نال ہو کے اپنے محبوب دیاں صفتیں کر رہا ہوں اپنے محبوب دے ناز و ادا خالق کیویں کیویں دسے نبیاں نوں تے کیویں کیویں دسے امت نوں آندے نے بے مثل بھی ہے تے بے مثال بھی ہے تے اے مثال بھی ساری او دی ہے تے راوی کی لکھدا ہے او سونے نام نوں لکھ تعظیماں نے سونے نام نوں لکھ تعظیماں نے جاگی ہے قسمت فرشاں دی جاگی ہے قسمت فرشاں دی